اسا انہاں دے نام لیوا ہیں بہرحال چند مصرے رسالت ایک فرمائش آئی ودیے بچڑا ایک کاغذ گھن ہے دو اجرات مشکل ہجرت دیئے یہ صدیق چلیے سانگا خدائی یہ نظم سناؤ یہ ٹائم کو دے دیں تو حضرت تشریف کی دیا نے میں تو انہوں دی بس میں حاضری پھریندہ پیا کوشش کریں نا میں دو مصرے اندے سننے آئے چاہو کو راضی کروں چاہ فرمائش آلے کو نراض نہ تھی یہ بات انشاءاللہ حضرت قاری صاحب سے موضوع دے مطابق جڑی نظم ہے وہ میں پیش کریں نا اج رات مشکل ہجرت دی آئیے اج رات مشکل ہجرت دی آئیے اج رات مشکل ہجرت دی آئیے صدیق چلیے سانگا خدائیے اج رات مشکل ہجرت دی آئیے اج رات مشکل ہجرت دی آئیے صدیق چلیے سانگا خدائیے صدیق نو سائیں گھروں آ جگایا صدیق نو سائیں گھروں آ جگایا صدیق نو سائیں گھروں آ جگایا اوکھے سفر دا ساتھی بڑھایا بارے نبوت صدیق جایا بارے نبوت صدیق جایا اے میل توڑے اوکھی چڑھائیے آج رات مشکل ہجرت دی آئیے آج رات مشکل ہجرت دی آئیے صدیق چلیے سانگا خدائیے آج رات پہلی جو منزل آئی غار والی پہلی جو منزل آئی غار والی پہلی جو منزل آئی غار والی اس طرح ڈھولی غم خار والی پوری جو سکھ تھئی دیدار والی پوری جو سکھ تھئی دیدار والی سے دل رواتے جادید لائیے آج رات مشکل رخسار دے دے رجیان اکھیاں رخسار دے دے رجیان اکھیاں رخسار دے دے رجیان اکھیاں دیکھن دی جستو اصلو نہ تھکیاں جڑ جڑ اے لذتاں سے دیکھ چکیاں جڑ جڑ اے لذتاں سے دیکھ چکیاں جس ہر تو وکری سے دیکھ چاہیے راتی کٹیاں محبوب نالے ترے راتی کٹیاں محبوب نالے قیامت صدیق جبرائیل نالو تے جس لڑ محبوب دا چھوڑیا نہیں گیا رک جا کے سدراتے روح الامین اس غار ولوں منہ موڑیا نہیں توڑنا ناگ میں کئی باری ڈنگ مارے پیر اپنا ذرا مروڑیا نہیں کیتا زہر نے بہت پیتا بھشمت مکھ یار دے مکھ تو موڑیا نہیں ترے راتی کٹیاں محبوب نالے ترے راتی کٹیاں نظم تھوڑی رسالہ تعالی گزاری رہ گئی انشاءاللہ ایک کم تھی دے جو نہیں تھی دے لکھا تاج دارا لکھا تاج دارا تو ودھ گئی در مصطفیٰ دی گدا لکھا تاج دارا تو ودھ گئی در مصطفیٰ دی گداگری کرے کون بات از انبیاء سونے یار غار دی ہمسری سبقت دی سے صدیق دی ہر آن ہر میدان وچ توجہ کرے سے سبقت دی سے صدیق دی ہر آن ہر میدان وچ صفت و ثنا تورات وچ انجیل وچ فرقان وچ رب تو ملے آلہ قدر دشمن توڑے سر سر تمر روزے عدر کر دی
بھر دی مانے او دل بری اور ترینی رہا وچ غار دے ترینی رہا وچ غار دے خدمت نبی وچ بو بکر لذتار سے محبوب دیاں لٹیاں اکلیاں زی قدر آنکھے عمر سودا چکر آنکھے عمر سودا چکر جتنا کمائم عمر بھر آنکھے عمر سودا چکر جتنا کمائم عمر بھر ایک رات دے بدلے تو کھن ساری میری دی پروری ترائنی رہا وچ ہے ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب زادی قسم خدا دی ہے ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب زادی قسم خدا دی تہوں پاک رسول دے گھر رہیے ہائی پاک رسول دے دادی قسم خدا دی ککھ جتلی نہیں کچھ کر سکتی اے ٹولی ہائے ہادی قسم خدا دی انصر او پتر حلالی نہیں جڑا قدر کرے نامادی قسم خدا دی 1 روپائی تے وقت ختم نظم حضرت بن وحج جدے نہیں لب چل دے بن وحج جدے نہیں لب چل دے یہ لب چل دن او دین عین یقین ہوں ناطق مصحف پاک دی ایشا طاہات یاسین عین یقین جندہ طالب عرش اولا والا جندہ طالب عرش اولا والا اندے دل دی اے تسکین عین یقین جڑا ہی خاتون دا منکر ہے انصر او محض لعین عین یقین نشانہ والے سب یار دے دے نشانہ والے سب یار دے دے سینان دے دے ہن پیار دے دے منظور ہووے دربار دے دے منظور ہووے دربار دے دے کم کر جو کی تھی مدحل سر آئیے آج رات مشکل ہجرت آئیے آج رات مشکل ہجرت آئیے صدیق چلیے سادہ خدائیے آج رات مشکل انشاءاللہ زندگی باقی ادھار تھوڑے رہ گئے نظم یہ بھی رہ گئی ہون تھوڑے سامنے شہنشاہ خطابت مرد درویش مرد قلندر اور اہل و سنت دا سرمایہ نہ سکے اپنے ہون پہ سب دا اپنا فرض ادا کرن دے بہرحال اللہ تعالیٰ انہ دی عمر برکت رہے اسد بابا اللہ تعالیٰ انہ دی والد کو جنت الفردوس عطا فرماوے یہ تو پرانے لوگ بیٹھیں علامہ دوست محمد قریشی رحمت اللہ علیہ جی یہ میں سورج طلوع ہوں دے نا بس الحمدللہ یہ سرمایہ ہے نا بہرحال اللہ سے